باد سبا جو آج بہت مشک بار ہے شاید ہوا کے رخ پہ کھلی زلف یار ہے. میرے ہی محلے چ مدینہ ٹاؤن ملر ٹاؤن ایک بچہ عمرے تے جا رہا سی, وہ پھر مینو نے دعوت دیتی بھی میرے کو آؤ بیٹھے مغرب تو شاہ تک. تو مدینہ منورہ دا انہیں نا پھر میرے دل دے اندر خیال پختہ کر لیتا کہ کتنا خوش قسمت آدمی ہے. تو میں انہوں کیا بیٹا میں ایک سال رمضان مبارک سے عمرے تے گیا تو مدینہ منورہ دی مسجد دیوار دے نال باہر بیٹھا سی, عرب بھی اس وقت کچھ بیٹھے سی اور افطاری دا سامان سی, تے میرے تے کچھ ایسی حالت تاری ہوئی میں بہت حیران, اور ایک عربی زبان دا شعر میں دہرایا وہ بھی بڑا روئے اور انہوں نے آخیا کہ ذاک ہے سری گل ایمان, اے یار ایمان ہے اسی اتھے رہنے مگر نہیں سارے دلان چ شاید نہیں. بیتی بے رسول اللہ تابا نسیم ہا فمل مسک ول کافور و سندل رب, رسول اللہ دی خوشبو پاروں مدینہ شریف دی ہر شے خوشبودار ہو گئی. تو کستوری اور سندل اور جڑے اس طرح دیا خوشبو دا کتنے مقابلہ کر سکے آدمی, سوچے بھی یہ پاک ترتی ہے جتھے اللہ دے رسول گھومے, اس ممبر سے بیٹھے, اس میں رابط نماز پڑھائی, ساری زندگی آپ دی اتھے گزری. کو بعد چلے گئے اسے نال ہور بھی ساتھی بھی بندے سی سی, تو مسجد کو بعد بھی جسے بیٹھے تو اتھے بھی میں نال نال ریکارڈ بھی کر دی سی. تو اس وقت بھی ایک شعر پڑھیا فارسی زبان دا, تو بہر رہے کرفتی سر خود نے مارا, جس جس ترتی تو اللہ دے رسول پھریا اسی اتھے اپنے ہن متھے لاؤندے پھردے ہاں, با امید آ کے روز قدم نہاد باش, اس امید تے شاید اتھے تیرے قدم مبارک آئے ہوں. تو بڑا ہی خوش قسمت وہ آدمی جڑا مکے نوں جاندا جڑا مدینہ منورہ نوں جاندا, اوہدی قسمت دا کوئی مقابلہ نہیں کر سکدا, ایڈا وڈا انعام ہے اتھے رب دا. میرا وڈا بچہ روز بھی کرا ہے حج, تو اپنے بھراواں نوں آندا تسی جڑے پیسے گھندے جناں دو لکھ لگ جاندا تین لگ جاندا, جدوں اتھے آدمی چلا جاندا تو سمجھدا بھی پیسے شیسے کچھ بھی نہیں, یہ مقابلے کوئی چیز نہیں جی رب نے مینوں نصیب کی. آدمی اپنی زندگی بیت اللہ شریف چادری دے اور سوچے ابراہیم علیہ السلام تو لے کے کنے پاک نبیاں اور صدیقین شہداء صحابہ اولیاء دے قدم اتھے لگے, جس جگہ تے میں کھڑا شاید اتھے رسولہ کھڑے ہوئے, اسے اپنی قسمت تے پھر ناد کردا مینوں رب نے کتنے پہنچا دا. مولانا خلیل احمد سہارنپوری رحمت اللہ علیہ جدوں حرم شریف بہنا کعبے شریف نو ویکھنا دے نال رونا تے پڑھنا کہاں میں اور کہاں یہ صحبت گر نسیم صبح تیری مہربانی, حضرت رب تم نے تھے لایا ورنہ میرے جیسا ناکارا آدمی اور تیرے گھر چ حاضر رسول اللہ کے سامنے حاضر. تو پہلی گل تو یہ جی سی میں سمجھا کہ میرے جڑا نا حال تاری, اگر میرا بیان نہ کرا شاید پھاٹی جا, اس سے تھوڑا جا تھوڑے سامنے تذکرہ مناسب سمجھے کہ اس بچے کا مدینہ مدر جاندا ارادہ اور مکہ موزمان وہ میرے دل جڑا حیران پیدا ہویا تھوڑے سامنے بیان کرتا. اور اس موقع سے جدوں میں کوئی جانا پھر میرے دوست ہوں پتا چل رہا فوت ہو گیا مولانا بالکل احمد علی صاحب اللہ تعالیٰ رحمت فرمائے, تو انہوں نے اشعار بھی جڑے نا وہ بس میرے ذہن پھر گھومتے جدوں انہوں نے بیچارے نے لکھیا دین جا خاں چٹھیے دکھ پریے پہلے پہل سلام دعا دے دوروں دور وسیندیاں بیلیاں دی کچھ خیر دی خبر لیا دے ساڈے دلان دے لوگ سمیٹ سینے اتھے جا کے کھول سنا دے پاویں ملے نہ ملے جواب سانو دکھی دلان دی عرض پہنچا دے. بڑی بات مسلمان ہو کے جڑا مکے مدینے دا رخ نہیں کردا ایویں حضرت عمر رضی اللہ واقعہ میرے نو فرصت دیو بے مسلمان سلطنت جڑے لوگ امیر ہوندے ہیں حج تے نہیں گئے انہوں کی فرصت دیو تاکہ میں انہوں نے جزیہ لگا دیں کافران کا ٹیکس انہوں نے حج کر دیا. ایک کدے مسلمان ہے جنہوں نے کدی خیال نہیں آیا مکے جائیے مدینہ شریف جائیے. تو اس سلسلے سے حدیث پاک بیان کر کے پھر انشاءاللہ اگلی بات والا انہیں صحیح بخاری ہے پہلی جلد بچہ لایا دوسری چاہیے نہیں دوسری. اللہ اکبر سید کائنات فخر موجودات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ممبر تے سی خطبہ دے رہے سی, اس ایک شخص جڑا وہ سامنے والے پاسوں مسجد داخل ہویا
اور انہوں نے اللہ دے رسول کے سامنے کھڑے ہو کے آکھیا یا رسول اللہ ہلاکت المواشی کہ جانور مر گئے قید چالی سی بارش کوئی نہ ہوئی ون کتا تے سبر تے رستے بھی رک گئے کوئی مسافر سفر نہیں کر رہا فضل اللہ یہ سنا اللہ کے دعا کرو میں اللہ سانو بارش دے تو نبی علیہ السلام نے اسے خطبے جی ہاتھ اٹھا لے تین وریا کہ اللہ مسکنا اللہ مسکنا بارش دے تو حضرت انس رضی اللہ عنہ فرماؤں دے اللہ دی قسم سانو زمین کتے بھی کوئی بدل دا ٹکڑا نظر نہیں سی آؤں مگر حضور دی اس دعا دے اسے ویلے مدینہ شریف نو بدلا نے گھیر لیا اور تڑاتڑ بارش ہونی شروع ہو گئی تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک جڑا سی مسکرایا حضور دے چہرے تے خوشی دے آثار نظر آئے تو حضرت عبداللہ بن عمر آندے ربا ماز کر پہ قول شاعر وان انظر الی وجہ نبی صلی اللہ علیہ وسلم یستسقی 1009 نمبر ہے اس حدیث کہ میں نبی علیہ السلام دے چہرے نو اسے ویکھ رہا سی تے مینوں اسے شاعر دا شعر یاد آیا فما ينزل حتى يغيش كل ملا حضور ممبر تو نہیں اترے تے پرنالے جڑے سی نا تڑا تاڑو برسنے شروع ہوئے تو شاعر دا شعر جڑا یاد کیتا ہے وَعَبِ جَعَدَ يُسْتَسْكَ الْغَمْحَامُ مَبَدْهِ سِمَالَ الْيَتَامَ اسْمَتَ الْلِلْحَرَامِ کہ شاعر نے کہا اے ہو جائے گورے مکڑے والا جے دے چیرے دا حوالہ دے کے لوگ بارش منگ دے کہ اللہ یہ دے سرکے نہیں برا سِمَالَ الْيَتَامَ یتیمان دا سر پرست اسمت الْلِلْحَرَامِ لی اور بیوامان دا خیر خار حامی وَهَا قَوْلُ عَبِي تَالِ ارمان دے شیر دے رسول اللہ دے چاچے ابو طالب نے کسی موقع سے کیا سا موقع ہے ہویا بے کفار سارے جڑے تھے انہوں نے فیصلہ کر لیا یہ دین پہ جاندہ بدلا مسلمانوں نے دکھ دے کے دیکھ لیا نہیں ترقی ہوں دی جاندی ہے آخر سارے مکہ نے فیصلہ کر لیا بے یا اے حاشمی نبی علیہ السلام نے ساڑے حوالے کر دیں اسی ادنا جو مرضی کریے تے جے گل نہیں من دے دینا تھا بھائی کاٹ کر دیو نہ انہاں نہ کوئی رشتہ ناتا کرے نہ انہاں دے ہتھے کوئی سودا ویچے کوئی میل جوڑ انہاں تین سال واسطے پھر حضرت علی دے والد ابو طالب نبی علیہ السلام نو سارے نو لے کے اس کاٹی چ بند ہو گئے اس موقع تے حافظ ابن حجر پھر 496 صفحہ قصیدے جو کچھ ایسا لکھیا کہ جدوں انہاں لوگاں نے فیصلہ کیتا تے ابو طالب نے پھر اپنے خاندان دے لوگاں نو لکھیا دے نال کیا غضب تم و بیت اللہ نبضا محمد اور تسی کافر ہو اللہ دی قسم ہے جھوٹ بول دے جی تہانوں ایک گمان اور خیال ہو گیا کہ اسی رسول اللہ نو تہاڈے حوالے کر دیا اللہ دا نبی میں تہانوں دے دیا غضب تم و بیت اللہ مینوں کعبے دی قسم ہے تسی جھوٹے جے جے تسا اے خیال کیتا کہ تسی دوال ہو گر میں حضور نو دے دوں گا ولما نو تائن حوالہ ہو ناظر اجے تے نیزہ بازی نہیں ہوئی تے نہ آپس تیر چلے تے میں مفت تہانوں پھڑا دیاں اسی جانا نہ پہلا دے دیاں گے نصر میں وہ حتا نصر اللہ حوالہ ہو رسول اللہ نو دین تو پہلا اسی آپ دے ارد گرد سارے شہید ہو جان مارے جان گے ہاشمی پھر تسی پاویں کر لیو ولما ونزل ابن ابنائنا والحرائلی جب اے ہو جی جنگ ہوئی نا سانو اپنے پتر بھی پھول گئے تے بیٹیاں بھی پھول گئے اودوں پاویں تسی یہ کام کرو ورنہ کدی نہیں ہو سکدا او دے وچ ہی پھر اے اشعار بھی کہے رب یا یستغفر لنا ما بجی اینوں تسی ساڈ کو منگدے جے جدا حوالہ دے تے کدی رب کولو بارشاں منگدے سمال علی تاما اسمات اللہ علی رام علی تو عبداللہ بن عمر آن دے میں اس وے حضور پاک دا چہرہ خوش ہو کے ویک کے شعر پڑھیا اور خود نبی علیہ السلام نے یا کیا میں کسے نے میرے چاچے دے اشعار یاد ہے تو میں نے سنائے اے دے مدینہ شریف دی مناسبت نہ تھوڑا جا اپنا جڑا سی نہ بخار کر لیا ورنہ مدینہ مدینہ ہی گیا ہی پتہ لگتا وہ گلہ جو بیان نہیں ہو سکتا